بے کائنات نے مخلوق دے دل دے اندر بھی بشر حافظ دی محبت نو ڈالیا، جانوراں دے دلہ دے اندر بھی بشر حافظ دی محبت نو ڈالیا۔ پھر جناب او وقت آیا حضرت بشر حافظ نے جناب جنہ گلیاں تو گزرنا ہوندا ہے، رب کائنات جانوراں نو ارشاد فرماندے نے کہ او جانورو اس جناب گلی دے اندر تسا گوبر نہیں کرنا، اس گلی نو تسا ناپاک نہیں کرنا، اس واسطے کہ اس گلی دے اندر عام آدمی نے نہیں گزرنا، میرے ولی بشر حافظ نے گزر کر کے جانا ہے۔ حضرت بشر حافظ رحمت اللہ علیہ جس جناب گلی دے اندر گزر دے، انہاں گلیاں دے اندر جناب جانور بھی پیشاب نہیں سن کر دے، جانوراں نے بھی جناب اللہ دے ولی دا حیا رکھیا، جانوراں نے بھی جناب اللہ دے ولی دی جناب قدر و منزلت نو سمجھیا۔ لیکن ایک مقام ہو آیا، ایک بزرگ نے دیکھیا جناب گلیاں دے اندر جانوراں نے گوبر کیتا، جانوراں نے جناب گلیاں نو ناپاک کیتا، فوراً پڑھیا انا للہ و انا الیہ راجعون۔ قریب جتنے بھی مریدین سن پوچھے حضرت آج کی معاملہ ہویا؟ وہ بزرگ فرمان لگے یارو یاد رکھو مینو اج لگ دے جی میں رب کائنات نے اپنے بشر حافظ نو اپنے کول بلا لیا ہے، اپنے کول بلا لیا۔ کہنے لگے حضرت کوئی اعلان تاسا نہیں سنیا، کوئی جناب پیغام تے سانو نہیں آیا۔ ارشاد فرمایا کہ جدو تک میں بشر حافظ نو دیکھیا انہاں گلیاں دے اندر جناب برہنہ پا گزر دے سن، ننگے پیر گزر دے سن، اس وقت تک جانور بھی بڑا حیا کر دے سن، جانوراں نے جناب انہاں گلیاں دے اندر کدے پیشاب نہیں سی کیتا۔ اج میں دیکھیا جانوراں نے جناب گلیاں دے اندر پیشاب کرنا شروع کر دیتا۔ اج مینوں انج لگدا ہے جویں رب کائنات نے اپنے ولی نو اپنی بارگاہ دے اندر بلا لیا۔